مصر لباتے آن سودا کری دے اور عنوان مضمون وچ سودے بازی قرب چوہی قریبی بے لوس نہیں گا خوشیاں چین سکون وچ سودے بازی ماند تا چمنے آدم زاد ہویا ماند تا چمنے آدم زاد ہویا کاسا شرف و جنون وچ سودے بازی نہیں اج اصل مقام انسان بابر تائیں شامل ہے خون وچ سودے بازی نہیں آ جا سل مقام انسان بابر تائی شامل ہے خون وچ سودے بازی تاج شرف وچ کفے لائن ڈ گیا جس کی بہو بڑی تکلیف ہوئی سی کہ آدم نے سر اے اشرف المخلوقات نہ خلق نہ تاج کیوں مارا گیا او شرف آج کتھے ہے تاج شرف وچ کفے لائن ڈ گیا ویک اصلی تفسیر دی سودے بازی آدم ذات ہجران میں راس پائی اجے پیش تقدیر دے سودے بازی تابے داری وچ راز نو قرب اصل تابے داری وچ راز نو قرب اصل ویکھی اجے تصویر دی سودے بازی آبرو انسان نو نوچ کھا گئی او بابر تیرے ضمیر دی سودے بازی آبرو انسان نو نوچ کھا گئی بابر تیرے ضمیر دی سودے بازی اخت احمد دی تاب زبان ہے جو اتھو ہی کلمہ پڑھنے آنا کوئی اور تو نہیں اخت احمد دی تاب زبان ہے جو عجب اس زبان دی سودے بازی افیقون سرداریاں لین والے اٹھو با تیرے ایمان دی سودے بازی فیاکون سرداریاں